حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو سارے مشورہ پہ دیندے نے حضرت حسین جد مکیوں چلے صحابہ روکن آئے لکھیا فیصلہ غالب ہویا تقدیر نے تیر چلائے ابن عمر تے ابن زبیر ابن عباس صحابی دے دلیلہ عرضاں کر دے نہ فیصلہ کرو شتابی کوفی قوم شہید سکیتا تواڈے باپ علی نو تانے دیتے الزام لگائے ستایا حسن ولی نو کوفی لا یوفی خطر ہے آسانو بچیاں سامنے مار نہ دیور حضرت شیخ تشانو تقدیر اگے تدبیر نہ چلے مایوسی صحابہ اٹھائی نصیباں اندر شہادت جڑی کربلا کھچ لے آئی تقدیر دے اگے تدبیراں نہیں چل دیاں تدبیر کرنی تے جائز ہے لیکن تقدیر اگے تدبیر چلانا میرے مالک دا کام ہے